وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمه، العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. کر غور تو اپنے پچھلیاں تے کہ دنیا وچ او کر گئے، کچھ آخری ساواں لیندے ہن تے کچھ بڈھڑے ہو کے مر گئے، تے کچھ کر لے اس دنیا تے انج نہ مر جویں باقی مر گئے. اے زندگی انہاں پتیاں ورگی، کچھ جڑنے نے تے کچھ جڑ گئے. مختصر حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات اقدس واسطے ہے. حضرات محترم، میری اور تہاڈی زندگی دی مثال پانی دے اس بلبلے دی طرح ہے جڑا کچھ وقت واسطے پانی دے اتے نمودار رہندا ہے اور پھر پل بھر دے اندر ختم ہو جاندا ہے. جس طرح اس پانی دے بلبلے دی بغا تے کوئی اعتبار نہیں کیتا جا سکدا، اسی طرح میرے اور تہاڈے ساواں دے نکلن تے بھی کوئی اعتبار نہیں کیتا جا سکدا. میں بھی مرنا ہے، تسی بھی مرنا ہے، سب نے مرنا ہے، لیکن کدوں مرنا ہے، کس دن مرنا ہے، اس گل دا نہ مینوں پتہ ہے نہ تہانوں پتہ ہے. بس ہر وقت اللہ پاک دے حضور کے دعا کیجئے کہ اللہ دی ذات میری اور تہاڈی آخرت بہتر بنا دے. اللہ دی ذات مینوں اور تہانوں روز قیامت دیاں تمام ضلالتاں پریشانیاں تو نجات دے دے. آئیے اللہ دے قرآن تے غور کیجئے، توجہ کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا یا
ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا سنو کائنات دے لوگو، دنیا دے لوگو، ایماندارو، اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے اپنے دل اندر اللہ رب العزت دا ڈر پیدا کر لو، اپنے اپنے دل اندر اپنے رحمان دا ڈر پیدا کر لو۔ اگر کوئی جوان ہے وہ بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی بڑھاپے دے اندر ہے وہ بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی مرد ہے وہ بھی اللہ تو ڈر جائے، اگر کوئی عورت ہے وہ بھی اللہ تو ڈر جائے۔ اج دا جوان لک کے شراباں پیندا نظر آندا ہے، اج دا جوان لک کے بدکاریاں کردا نظر آندا ہے، حجریاں دے اندر مجرے کردا نظر آندا ہے۔ میں پوچھدا جوانا لک کے زنا کیوں کردا ہے، لک کے شراب کیوں پینا ہے؟ اگو جواب دیندے نے جی سب دے سامنے کران گے اسی پکڑے جاواں گے، ساریاں دے سامنے شراب پیواں گا، سانو تھانے دے اندر بند کر دتا جائے گا۔ آسمان تو آواز آندی ہے، فرمایا لک کے تاں کر دیں تاکہ تینو کوئی ویکھے نہ، لک کے تاں کر دیں تاکہ تو لوگاں دیاں نظراں تو بچ جائیں۔ فرمایا جدو تو لک جانا تینو لوگ نہیں ویکھ دے، جدو تو چھپ جانا تینو دنیا نہیں ویکھ دی، اوے جیڑے تینو ویکھ دے نہیں انہاں تو ڈری جانا ہے، تے جیڑا تینو ویکھدا پیا ہے او دے تو نہیں ڈردا، جدے تو تو لک نہیں سکدا، جدے تو تو چھپ نہیں سکدا، دن دیاں اجالیاں دے اندر کرے او تاں ویکھدا ہے، رات دیاں تاریخیاں دے اندر کرے او تاں ویکھدا ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، آمنوا اتقوا اللہ، آمنوا اتقوا اللہ، اوے ڈر جاؤ اللہ دی ذات تو ڈر جاؤ اپنے خالق تو ڈر جاؤ اپنے مالک تو ڈر جاؤ۔ کیویں ڈرنا ہے؟ سیدنا حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے جلیل القدر صحابی نے انج کر کے اپنے گھر دے اندر بیٹھے نے تے اچانک حضرت عبداللہ بن رواحہ داڑے مار کے رون لگ پے، زاروں کی تار رون لگ پے، اکھاں چوں آنسو آن لگ پے تے آواز بلند ہو گئی۔ گھر دے افراد دوڑ کر کے پہنچے، فرمایا عبداللہ بن رواحہ خیر ہوئے، کوئی درد جسم دے اندر، کوئی بیماری ہے جسم دے اندر، کوئی تکلیف ہے جسم دے اندر؟ فرمایا نہ کوئی درد ہے نہ کوئی بیماری ہے، بیماری نالوں بھی بڑی بات ہے، درد نالوں بھی بڑی بات ہے۔ فرمایا او کیڑی بات ہے؟ تے فرماندے نے ذکر تو موتی، اوے لوگوں مینوں اپنی موت یاد آ گئی جے، اوے لوگوں مینوں اپنی آخرت یاد آ گئی جے، اوے لوگوں مینوں اپنا حشر تے نشر یاد آ گیا جے۔ حضرات تے دی وقار کون نے؟ اے میرے پیغمبر تے صحابی نے جنہ دی جیب اندر جنت دا ٹکٹ ہے، او جیڑے پکے جنتی نے او ڈری جاندے نے تے سانو تے پتہ ہی کوئی نہیں کہ کی ہونا ہے، اسی پھر بھی نہیں ڈردے۔ حضرات محترم صحابہ دنیا تے رہ کے نیکیاں کرن دے باوجود اللہ دے سامنے رویا کردے سن، اسی گناہ کیتی جانے ہاں،
اسی زنا کیتی جانے اسی پھر بھی نہیں اپنے مالک دے کولو ڈر دے صحابہ دنیا تے رہ کے نمازاں پڑھن دے باوجود روزے رکھن دے باوجود اللہ دے سامنے رویا کردے سن اسی نماز بھی نہیں پڑھتے اسی قرآن بھی نہیں پڑھتے اسی روزے بھی نہیں رکھتے تے پھر بھی نہیں اللہ دی ذات تو ڈرتے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون